سدا سلامت۔ پنجاب دی ونڈ نامنظور، پنجاب دی ونڈ نامنظور، پنجاب دے ٹوٹے نامنظور۔ پنج دریاواں دی دھرتی دے پتراں اپنی رہتل دا دیہاڑ بڑیاں ہی ریجھاں نال منایا۔ لاہور پریس کلب دے سامنے سب پنجابی سیوک اکٹھے ہوئے تے پنجاب رنگیاں رسماں، ریتاں تے محبتاں دا عملی اظہار پیش کیتا۔ اس موقع اتے لوک گیت وی پیش کیتے گئے تے فنکاراں اپنے پنجاب نال محبت نوں سراں راہیں پیش کیتا۔ پنجاب کلچر ڈے وچ شامل ہوئے پنجابیاں دا کہنا سی کہ بھاویں سرکاراں پنجاب دشمنی دا ثبوت دین، اسیں پنجاب دیہاڑ ہر سال رج رج مناواں گے۔ جیہڑے اسیں ایتھے نچدے، بھنگڑے پاؤندے پئے آں، اوہ صرف ایس خوشی چ کہ اسیں پنجاب نوں اج اپنا ڈے، دن منا رہے آں، کیونکہ اج the day جیہڑا نا، اوہ پہلا سال دی پہلی تاریخ ہے پنجابی دے۔ اسیں پنجاب دی ونڈ دے وی خلاف آں تے اسیں پنجاب دی بولی نوں، جیہڑے لوک کہندے نیں کہ پنجابی چ لوک بدتمیزی کردے، پنجاب دی بولی بدتمیزی والی نئیں، مٹھی زبان ہے۔ ایتھے لوک اکٹھے ہوئے نیں، جیہڑے لوک اکٹھے ہوئے نیں، اوہناں ساریاں دے اسیں شکر گزار آں تے جیہڑے نئیں آئے، اوہناں نوں ایہہ کہیا ہے کہ آواز ہن دور دور تک جائے گی۔ ایہہ تے اج ہالے اسیں شروع کر رہے آں۔ اج دا جیہڑا دیہاڑ منایا گیا، میں پنجاب گورنمنٹ دا بے حد مشکور ہاں، شکریہ ادا کرنا کہ اوہناں نے ساڈے بزرگاں دی ثقافت نوں اک وار فیر زندہ کرن دے وچ ساڈا ساتھ دتا۔ پنجابیاں دے دن اتے اپنی رہتل نال پیار کرن والیاں دیاں خوشیاں دیدنی سن۔ اج پہلی واری منایا جان والا دن ہن ہر سال پہلی چیتر نوں انج ہی ریجھاں تے محبتاں نال منایا جائے گا۔